بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے ویکھن آلیو، سنن آلیو، جتھے جتھے وی ہووے، اللہ تہانوں سب نوں ٹھیک ٹھاک رکھے، خوش رہو، ہسدے وسدے رہو، تہاڈا آہ وی جہان تے اگلا جہان وی بالکل سکھ نال گزرے۔ میرے بڑے پیارے پروفیسر مسعود صاحب آئے نیں میرے کول، شوکت وی اے۔ مسعود صاحب تے بڑا شیو کمار بٹالوی نوں جاندے نیں، شوکت نوں وی پتہ لگ جائے گا، یوٹیوب پھرولے گا۔ تے اوہناں نے نا بڑا اک نا 1970 چ انٹرویو دتا سی بی بی سی نوں۔ جی۔ جدوں اوہناں نے شاعری دسی اپنا کوئی، تے اوہناں نے نا پچھیا وی کوئی سانوں پنجابی دا کلام سناؤ۔ صحیح۔ تے شیو کمار اردو چ آہندے نیں، اگر آپ اجازت دیں تو میں ترنم سے کلام پڑھ لوں۔ اوہناں اجازت دے دتی تے اوہناں نے ایہہ ایس طرح بڑا سوہنے شعر پڑھے۔ چلو اسیں اوہو جیہا تے نہیں، پر مسعود صاحب توں اجازت لے کے نا، ایہناں اجازت دے دتی مینوں، تے شوکت وی اجازت دے دتی اے۔ اوہناں نے ایہہ پڑھیا سی، کی پچھدے او حال فقیراں دا، کی پچھدے او حال فقیراں دا، ایہہ ندیوں نکھڑے وی نیراں دا، کی پچھدے او حال فقیراں دا۔ میں وی اک نا 8/9/2000، 8 تریک سی، نواں مہینہ سی، آہ میرا خیال آہ مہینہ سی نا، آہ جیہڑا ہن جا رہیا، اوہدی 8 تریک سی تے 2013 دی گل اے۔ ایہہ میں نظم لکھی سی 100 دائی۔ صحیح۔ 100 دائی نظم لکھوائی کیہنے سی؟ توں جیہڑا رانے سرفراز نوں جاننا۔ جی۔ اوہناں آکھیا سی، تیرے پنڈ دے 100 دائی نیں تے 100 ای دا اوہناں مینوں لایا ای۔ تے مینوں نظم لکھ دے اک نظم۔ میں اوہناں لکھ دتی، اوہ میرا شاگرد سی۔ جی۔ تے میں، شوکت، توں ذرا، تیرے چہرے توں مینوں پتہ لگ جاندا وی ٹائم ضائع کرنا، پر چلو کوئی نہیں، ساڈے واسطے مسعود صاحب آئے نیں، ٹائم ضائع۔ توں آہنا جلدی پڑھ، تے وارث آہندا جلدی نہ پڑھو، میں ہن کدھر جاواں؟ تے میں، مسعود صاحب آہندے نیں ترنم نال پڑھ، میں نا اج ترنم نال پڑھنا، اج انج ای سہی۔ رب سائیاں چک 100 دائیاں نوں، واہ واہ۔ رب سائیاں چک 100 دائیاں نوں، واہ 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 واہ۔ خود غرضاں تے ہرجائیاں نوں۔ بہت اعلیٰ، رب سائیاں چک 100 دائیاں نوں۔ ایہہ ملدے چائیں چائیں نیں۔ واہ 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 واہ۔ ایہہ ملدے چائیں چائیں نیں، واہ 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 واہ۔ پر بیلی مطلب تائیں نیں۔ واہ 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 واہ۔ ایہہ ملدے چائیں چائیں نیں، واہ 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 واہ۔ پر بیلی مطلب تائیں نیں۔ واہ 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 واہ۔ ویکھو تے سوہن سنکھے نیں، بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ سوچو تے گند بلائیں نیں۔ واہ، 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 واہ۔ ایہہ ڈنگ لیندے نیں سائیاں نوں۔ واہ، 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 واہ۔ رب سائیاں چک 100 دائیاں نوں۔ واہ، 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 واہ۔ رب سائیاں چک 100 دائیاں نوں۔ واہ، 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 واہ۔ ایہہ ادھے نیں یا سالم، مسعود صاحب سنیا جے؟ جی، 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 جی۔ ایہہ ادھے نیں یا سالم نیں۔ واہ، واہ۔ ایہہ ان پڑھ نیں یا عالم نیں۔ واہ، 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 واہ۔ ایہہ ہون ماتحت تے چنگے نیں۔ شوکت صاحب، ایہہ ہون ماتحت تے چنگے نیں۔ واہ، واہ، واہ۔ جے باس بنن تے ظالم نیں۔ واہ، واہ، واہ۔ بھل جاندے نیں بھلیائیاں نوں۔ واہ، واہ، واہ۔ رب سائیاں چک 100 دائیاں نوں۔ واہ، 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 واہ۔ کی مار ایہناں نوں وگی اے۔ واہ، واہ۔ کوئی مرض عجب جیہی لگی اے۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ کی مار ایہناں نوں وگی اے۔ واہ، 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 واہ۔ کوئی مرض عجب جیہی لگی اے۔ واہ، واہ۔ منشور ایہناں دا بے ایمانی۔ واہ، واہ۔ دستور ایہناں دا ٹھگی اے۔ واہ، واہ، واہ۔ ٹھگ لیندے بھیناں بھائیاں نوں۔ واہ، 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 واہ۔ رب سائیاں چک 100 دائیاں نوں۔ بہت اعلیٰ۔ رب سائیاں چک 100 دائیاں نوں۔ واہ، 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 واہ۔ جداں دور ایہناں دا آیا اے۔ واہ، واہ، واہ۔ جدوں دور ایہناں دا آیا اے۔ واہ، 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 واہ۔ ایہناں وکھرا ای چن چڑھایا اے۔ واہ، واہ۔ بھٹو جیہے وڈے لیڈر نوں۔ واہ، واہ، واہ۔ بھٹو جیہے وڈے لیڈر نوں، واہ، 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 واہ۔ میرے سجنو پھاہے لایا اے۔ واہ، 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 واہ۔ ایہہ سدا دین برائیاں نوں، واہ، واہ، واہ۔ رب سائیاں چک سودائیاں نوں، رب سائیاں چک سودائیاں نوں۔ مقصود صاحب، آخری بند جے۔ جی، جی۔ تے ایہہ مینوں کسے پروفیسر آکھیا سی، آہ گل چھڈ چلے آں۔ جی، جی۔ تے میں آکھیا، نہیں چھڈدے بھائی جی۔ جی، جی۔ ایہہ گدی گیڑے پا چھڈدے۔ واہ، واہ، واہ۔ ایہہ گدی گیڑے پا چھڈدے، واہ، واہ، واہ۔ دا جتھے لگے لا چھڈدے۔ واہ، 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 واہ۔ ایہہ گدی گیڑے پا چھڈدے۔ بہت اعلیٰ ورک صاحب، بہت اعلیٰ۔ دا جتھے لگے لا چھڈدے۔ کی انور دساں ایہناں دی، واہ، واہ، واہ۔ ایہہ بلھے شاہ نچوا چھڈدے۔ واہ، واہ، واہ۔ ایہہ گدی گیڑے پا چھڈدے۔ واہ، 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 واہ۔ دا جتھے لگے لا چھڈدے۔ بہت اعلیٰ۔ کی انور دساں ایہناں دی، واہ، واہ۔ ایہہ بلھے شاہ نچوا چھڈدے۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ ایہہ بلھے شاہ نچوا چھڈدے۔ واہ، واہ، واہ۔ ایہہ راہ نہ دسن راہیاں نوں۔ واہ، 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 واہ۔ رب سائیاں چک سودائیاں نوں۔ بہت اعلیٰ جی۔ رب سائیاں چک سودائیاں نوں۔ خدا حافظ۔